السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فاستمسک بالذی اوحی الیک انک علی صراط مستقیم۔ حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال ایک مرتبہ پھر اس بہت بڑے دینی مرکز اور دینی محل اندر الحمدللہ تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ جتنا زیادہ خوبصورت دینی مرکز ہے، دینی محل ہے، الحمدللہ اس قدر ہی زیادہ با رونق ہے، آباد ہے۔ مبارکباد دے مستحق نے شیخ الحدیث حضرت مولانا عبدالغفار صاحب حفظہ اللہ تعالی اور مسجد دی انتظامیہ اور پوری ٹیم کہ جنہوں نے بحمد ربنا تبارک و تعالی اس مرکز کو آباد فرمایا ہے۔ اللہ پاک مسافر دی دعا رد نہیں کر دے، میں دلوں کے دعا کرنا، محبت نہ آمین کہنا۔ اے میرے اللہ، اس مرکز نو، اس دینی محل نو، اس ادارے نو، اس جامعہ نو، مدرسے نو، مسجد نو اللہ پاک اسی طرح قیامت تک آباد اور شاد فرما۔ اللہ پاک اس دی رونق نو دوبالا فرما۔ نیکو پاک لوگ آئے ہو، میں ایک اور دعا کر دینا، تھوڑی آمد کا پورا فائدہ اٹھانا۔ اللہ پاک جو بیمار اتنے نے یا گھراں چ نے یا ہسپتالاں چ نے، اللہ پاک اپنی رحمت نہ صحت عطا کر دے۔ ضمنی طور تے ایک بات اچھی طرح ذہن نشین کر لو، اللہ پاک دے کولوں جڑی بھی شے منگنی ہے اللہ دی رحمت نو وچ رکھ کے اللہ کولوں منگنی ہے۔ ایویں لوگ جھوٹ بولتے ہیں جڑے آندے نے وہابی وسیلے نو نہیں مانتے، واسطے نو نہیں مانتے۔ اسی آنے بھی اللہ نو وسیلہ دیو، واسطہ دیو، لیکن اللہ نو واسطہ وسیلہ اس دے پیارے نامہ دا دیو، اللہ نو واسطہ وسیلہ او دی رحمت دا دیو۔ مثال دے طور پہ تسی اللہ کو بیٹا لینا ہے، تواڈے کو جد کو بیٹا نہیں، وہ اس طرح اللہ کو دعا کریا کرے، اللہ مینوں اپنی رحمت نہ پتر دے دے۔ تواڈے چوں کئیاں دے بچے حافظ بن رہے ہیں، عالم بن رہے ہیں، تسی چاہتے ہو ساڈی اولاد ممبر و محراب دی وارث بنے، تسی کلے دعا اس طرح کرنی ہے، اللہ اپنی رحمت دے نال میرے پتر نو عالم دین بنا دے، اللہ اپنی رحمت دے نال ساڈے بیماراں نو شفا دے دے۔ تو ہر صورت ایک ضمنی آئی ہے، جملہ معترضہ میں تواڈے پیشے خدمت کر دیتا ہے۔ ایک وہ دعا کرو، اللہ پاک اپنی رحمت دے نال سانو ساری زندگی کسی انسان دا محتاج نہ کرے، اور سانو کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ میں بڑے ہی اختصار دے نال صراط مستقیم اس پروگرام دے اندر صراط مستقیم دے حوالے نال ہی چند گزارشات کرنیاں چاہنا۔ تے پہلی گل یہ بھی میں کتے بھول نہ جاواں، اے جڑی دعا ہے نا، اہدنا الصراط المستقیم، اینوں پلے بن لو۔ کوئی تجارتی معاملہ کرنا ہے، کوئی لین دین کرنا ہے، کوئی بیٹی دا رشتہ کرنا ہے، کوئی بھی زندگی چ اہم معاملہ فیصلہ کرنا ہے نا، ادھر ویکھو، کھڑے پے کے مالک نو کہندیاں رہنا ہے، اہدنا الصراط المستقیم، اہدنا الصراط المستقیم۔ یا اللہ تھی دا رشتہ کرن لگا، پوت دا رشتہ کرنے لگا، لوگ آندے کچھ نے، کردے کچھ نے، ہوندا کچھ ہے، نکلدا کچھ ہے،
मालका मैनू नहीं पता अगे पैंडा किहो जिहा है, इहदिना सिरातल मुस्तकीम, यह जिहड़ा बच्ची या बच्चे का रिश्ता करन लगा, अल्लाह इस मामले अंदर मैनू सीधी राह ते चला दे। यानी इहदिना सिरातल मुस्तकीम का जिहड़ा दायरा है ना, इहनू असी बहुत महदूद कर लिया है। यह महदूद नहीं, सानू शोभा हाए जिंदगी अंदर अल्लाह तबारक व तआला दी हिदायत की ज़रूरत है, अल्लाह पाक दी रहनुमाई की ज़रूरत है। जिंदगी अंदर कोई भी मुश्किल होवे, कई लोग आते हैं, बल्कि अज भी मैनू एक टेलीफोन आया, शेख साहब कोई मुश्किल का वजीफा दस्यो। मैं कहना कोई भी मुश्किल होवे बस यदा बड़ा ही तकरार करया करो, इहदिना सिरातल मुस्तकीम, इहदिना सिरातल मुस्तकीम। या अल्लाह मामला समझ नहीं आ रहा, यह गंढ खुल नहीं रही। मालिक फरमाते ने बंदिया 4 दिन इहदिना सिरातल मुस्तकीम का तकरार करना तेरा काम है, असी रहमतां दे सारे दरवाजे खोल दिया। इहदिना सिरातल मुस्तकीम नू छोटी दुआ ना समझियो, खेड़े पै के पढ़ो, चलते फिरते पढ़ो, हर मामले अंदर इहदिना सिरातल मुस्तकीम पढ़ो। तो हज़रात ज़ी वक़ार, मैं इंशाअल्लाह रहमान एक ख़ास शोबे अंदर सिरात मुस्तकीम अज बयान करना है। अल्लाह पाक ने कुरान पाक अंदर इरशाद फरमाया, वज़कुरूहु कमा हदाकुम व इन कुंतुम मिन क़ब्लिही लमिनज़्ज़ालीन। अल्लाह पाक का जिक्र उस तरह ही करो जिवें अल्लाह पाक ने तुहाडी रहनुमाई की है, तुहानू हिदायत दी है। व इन कुंतुम मिन क़ब्लिही लमिनज़्ज़ालीन, अल्लाह पाक की हिदायत तो पहले, अल्लाह पाक के जिक्र दसन तो पहले तुसी गुमराही अंदर सो। सूरतुल बकरा दी इस आयत अंदर अल्लाह पाक ने सिराते मुस्तकीम बयान फरमाया है। जिक्र करना है, लेकिन जिक्र अंदर उची बोलो अपनी मर्जी करनी, सारे बोलो अपनी मर्जी करनी, अपनी मनमानी करनी। जिक्र उस तरह करना है जिवें अल्लाह ने सानू हिदायत दी है। दूसरी आयत, फ़ज़्कुरुल्लाह कमा अल्लमकुम, तवज्जो मेरे वाल भाई, बस तुम अल्लाह का जिक्र करो जिस तरह अल्लाह ने तुमको अपना जिक्र सिखलाया है। जिक्र वो करना है जिहड़ा जिक्र अल्लाह पाक ने सानू सिखलाया है। जिक्र वो करना है जिस जिक्र ते अल्लाह पाक ने साड़ी रहनुमाई की है, जिहड़ा जिक्र अल्लाह पाक ने सानू सिखलाया है। मा लम तकूनू तालमून, फरमाया फिर अल्लाह पाक ने तुहानू वो अज़कार भी सिखलाए ने जिहड़े अज़कार तुसी नहीं सो जानते। यानी कुरान पाक दियाँ 2 आयतां तो पता लगता है कि अल्लाह पाक का जिक्र करना है, अल्लाह पाक का जिक्र उस तरह करना है जिवें अल्लाह पाक ने साड़ी रहनुमाई की है, और असी अल्लाह पाक का जिक्र उवें करना है जिवें अल्लाह पाक ने सानू सिखलाया है। मिल के बोलो, जिवें अल्लाह पाक ने सानू सिखलाया है। देखो जी, यह जे सिराते मुस्तकीम, जिक्र की राह ते चलदियां इंसान नू 2 चीज़ों का ख्याल करना पैना है कि यह जिहड़ा मैं जिक्र करना, क्या मेरे अल्लाह ने मेरी यह रहनुमाई की है, यह मैनू जिक्र मेरे अल्लाह ने सिखाया है। क्योंकि मैं इस वक्त समझना कि सिराते मुस्तकीम के मामले च सब नालों ज़्यादा जिस रस्ते नू वाजे करन दी ज़रूरत है ना, वो अल्लाह वाला रस्ता है। हुण देखो, कई लोग जिक्र करते हैं लेकिन उन्होंने अपने को ही जिक्र के अल्फाज घड़ लैने। हुण मैं तुहानू पुछना, यह जिहड़ा एक जिक्र सुनते हो, हक हू हक हू हक हू हक हू, ये किन्ने सिखाया है? पूरे इलाके के जिम्मेदारान लोग बैठे हो, अहले इल्म फजल बैठे हो। भाईजान, सिराते मुस्तकीम सब तो पहले अल्लाह के बारे चाहिए, अल्लाह की याद के बारे चाहिए, अल्लाह के जिक्र के बारे चाहिए। यह जोड़ा हक हू दियाँ जलियाँ ने, यह किन्ने पाइयां ने? या यह जोड़ा तरीका है अल्लाहू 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 अल्लाहू, ये अल्लाहू अल्लाहू, ये जिक्र किन्ने कीता है? जिक्र अल्लाह पाक का उस तरह करना है जिवें अल्लाह पाक ने रहनुमाई की है और जिवें अल्लाह पाक ने सानू सिखलाया है। यह जिक्र अल्लाह पाक ने सिखलाया भी नहीं, अल्लाह पाक ने रहनुमाई भी नहीं की। फिर मैनू यह दसो, यह तरीका की है? मेरे वाल वेखियो, गर्दन के झटके मार के अल्लाहू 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 अल्लाहू, यह सिराते मुस्तकीम है।
ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਨੇ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਕਿ ਬਿਦਅਤ ਡਕੈਤੀ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਗੁਨਾਹ ਹੈ, ਚੋਰੀ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਗੁਨਾਹ ਹੈ, ਸ਼ਰਾਬ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਗੁਨਾਹ ਹੈ। ਭਾਈ ਜਾਨ, ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜਾ ਹੈ ਬੰਦੇ ਨੂੰ ਜ਼ਾਨੀ ਬਣਾ ਕੇ ਵੀ ਗੁੰਮਰਾਹ ਕਰਦਾ ਹੈ, ਸ਼ਰਾਬੀ ਬਣਾ ਕੇ ਵੀ ਗੁੰਮਰਾਹ ਕਰਦਾ ਹੈ, ਕਾਤਲ ਬਣਾ ਕੇ ਵੀ ਗੁੰਮਰਾਹ ਕਰਦਾ ਹੈ, ਰਹਿਜ਼ਨ ਬਣਾ ਕੇ ਵੀ ਗੁੰਮਰਾਹ ਕਰਦਾ ਹੈ, ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਦੀਨਦਾਰਾਂ ਨੂੰ ਉਹ ਬਿਦਤੀ ਬਣਾ ਕੇ ਗੁੰਮਰਾਹ ਕਰਦਾ ਹੈ। ਮੋਟਾ ਜਿਹਾ ਉਸੂਲ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਉਵੇਂ ਕਰਨਾ ਹੈ ਕਮਾ ਹਦਾकुम, ਜਿਵੇਂ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਰਹਿਨਮਾਈ ਦਿੱਤੀ ਹੈ, ਔਰ ਫਰਮਾਇਆ ਕਮਾ ਅੱਲਮकुम, ਜਿਵੇਂ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਸਿਖਲਾਇਆ ਹੈ। ਇਹ ਅੰਦਾਜ਼ ਤੇ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ, ਇਹ ਅਲਫਾਜ਼ ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਨੂੰ ਸਿਖਾਏ। ਅੱਛਾ, ਫਿਰ ਇਹ ਮੈਨੂੰ ਦੱਸੋ, ਇਹ ਧਮਾਲ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੀ ਹੈ? ਕਈ ਧਮਾਲਾਂ ਪਾਉਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ, ਵਜਦ ਅੰਦਰ ਆ ਕੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਧਮਾਲਾਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ। ਇਹ ਕਿਹੜੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ, ਕਿਹੜੇ ਸਹਾਬੀ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ? ਫਿਰ ਅੱਲਾਹ ਮੁਆਫ ਫਰਮਾਏ, ਮੈਨੂੰ ਇੱਕ ਬੱਚਾ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਨਾ ਕਲਿੱਪ ਦਿਖਾ ਰਿਹਾ ਸੀ, ਉਹ ਪਤਾ ਨਹੀਂ ਇੰਜ ਦੌੜ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਫਿਰ ਐਂ ਕਰਕੇ ਪਿੱਛੇ ਡਿੱਗਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਕੋਈ ਕਰੰਟ ਨਹੀਂ ਪੈਂਦਾ। ਮੈਂ ਇਸ ਮਸਜਿਦ ਦੀ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਨੂੰ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇਣਾ, मौला अब्दुल गफ्फार हाफिज़हुल्लाह दी पूरी टीम नूं मुबारकबाद देना। बड़ा संजीदा मौजू रखे है। अल्लाह दी कसम, किसी नूं हिट करना मकसद नहीं, किसी दी दिल आज़ारी मकसद नहीं। उठो अहले हदीसो, किताब व सुन्नत नूं अपना मंशूर दस्तूर समझने वालों, उस मसले की लोग सिराते मुस्तकीम ते ने जिहड़ा रस्ता तुसी वाजे कीता है। तुसी लोगों की सही रहनुमाई नहीं करोगे, लोगों को सिराते मुस्तकीम नहीं मिलेगा। मैं अपने हर प्रोग्राम अंदर कहना, इन्होंने प्रोग्रामों सिर्फ रस्मी जलसे सुन के इधरों सुन के कढ़िया ना करो। प्रोग्राम सुनने तो बाद हर बंदा अब्दुल्ला नासिर रहमानी बनो, हर बंदा इरशादुल हक असरी बनो, हर बंदा सिबतैन शाह नकवी बनो, हर बंदा मुबशर रब्बानी बनो, हर बंदा अल्लाह दे दीन दा दाई बनो। मैं जो दर्द फिक्र मनहज और सिराते मुस्तकीम तुहाडे सामने रखना चाहना, पूरी तवज्जो दे नाल ओदे ते गौर करो। अगर मेरे बयान ते कोई इतराद है, सवाल है, उठो मेरे कोलों सवाल करो, पूछो, मनहज वाजे करो, सिराते मुस्तकीम नू वाजे करो। अल्लाह हक हो, गर्दना दे झटके, धमाल, फजद, ये सिराते मुस्तकीम नहीं। जानवरों की तरह मस्जिदों के अंदर गिरना, मौसीकी चलाना, चीखना चिल्लाना। और बड़ी माजरत, मेरे प्रोग्राम अंदर भी बड़ियां चीखां आ गई ने। चीख चीख के सुभान अल्लाह कहना, ये किहड़े नबी दी सुन्नत है? अंदरले भी कहो, बाहरले भी कहो, ओ भी कहो, ए भी कहो, मस्जिद खुदा दी कसमें सिर ते चुक लेंदे ने। ये किहड़े पैगंबर दा तरीका है? तो जे थोड़ी जी सलाह कर लो ना, इज्जत बचनी है थोड़ी, किरदार कुशी। जे जुबान च जो आएगा कहेगा, एक लम्हे लिए कोई नहीं सोचेगा यार उस आलम ने दर्दे दिल ना समझाया है, यार मैं कोई तरबियत कर ला। अहले बिदअत वालियां रविशां साडियां कानफ्रेंसां अंदर आ गई ने। अहले बिदअत वाले अल्फाज, स्टाइल, लबो लहजा, ये मेरे मिंबर ते आ चुके हैं, मेरे स्टेज ते आ चुके हैं, मेरे प्रोग्रामां ते आ चुके हैं। आराम नाल बैठो। नबी अलैहिस्सलाम दे सहाबा एक दफ़ा ना उच्ची आवाज़ नाल आखिया अल्लाह अकबर अल्लाह। नबी अलैहिस्सलाम ने फरमाया, इन्ना चीख चीख के बोलन डे हो, तुहाडा रब नौजुबिल्ला कोई डर है? तो हज़रत जी वकार अल्लाह पाक फरमाते ने, वज़कुरुल्लाह कमा हदाकुम, अल्लाह पाक दा उवें जिक्र करो जिवें अल्लाह पाक ने तुहाडी रहनुमाई फरमाई है। फज़कुरुल्लाह कमा अल्लमकुम, अल्लाह का उवें जिक्र करो जिवें रब ने तुहानू सिखाया है। तो यह जड़े मैं स्टाइल, अंदाज, अल्फाज तुहानू दसे ने, मिल के बोलो अल्लाह ने सिखाए। जे सिखाए ने तो चुप रहो, नहीं सिखाए तो समझो, मेरे अल वेखो, अल्लाह ने अल्फाज सिखाए, ये अंदाज सिखाए। जिक्र दे मामले अंदर अल्लाह पाक ने तुहानू सिराते मुस्तकीम अता फरमाया है। अहले हदीसो, तुहानू ये सिराते मुस्तकीम मुबारक होए। असी अल्हम्दुलिल्लाह सुबह शाम दे अज़कार बयान करने हैं। असी आने लोगो, रसूल पाक ने, इस्लाम ने, अल्लाह पाक ने सानू सुबह दे अज़कार सिखलाए ने, सानू शाम दे अज़कार सिखलाए ने। मैं एक बड़ी माजरत नाल सवाल करना है, हाथ चुकन की लोड़ नहीं तो बोलन की लोड़ भी नहीं।
آپ ہی فیصلہ کرو. ہاں عصر دی نماز تو بعد تے مغرب تو پہلے شام دے اذکار اج کنے کنے پڑھے نے؟ نہیں، ہاتھ چکن دی لوڑ نہیں. جنہیں پڑھے نے میں انہوں سلام کرنا، جنہیں نہیں پڑھے میں انہوں دعوت فکر دینا. بھائی اے صراط مستقیم، صبح دے اذکار پڑھنا تیرا کام ہے، شام دے اذکار پڑھنا تیرا کام ہے. پیغمبر رحمت علیہ السلام ارشاد فرماندے نے رحمت دے فرشتیاں دے نال تیری حفاظت کروانا رب العالمین دا کام ہے. رات نو سونے وقت دے اذکار پڑھو. اے جے کما علمکم ہداکم، اے جے اللہ دی ہدایت اور رہنمائی. اور الحمدللہ اس گئے گزرے دور اندر اسی تانوں وہی دعوت دینے ہاں، اسی وہی کام کر رہے ہیں جڑا کام نبی پاک نے 13 سالہ زندگی اندر مکے چ کیتا ہے اور 10 سالہ زندگی اندر نبی علیہ السلام نے مدینے چ کیتا ہے. اچھا جی اج دے پروگرام تو بعد تانوں کو چیچا وطنی جی بندہ پوچھے نا، کسے چک چ بندہ پوچھے کہ اج دے پورے پروگرام دا خلاصہ کی ہے، تسی کہنا جی الحمدللہ اسی اللہ دی زمین تے وہی کام کرنے ہاں جڑا کام نبی علیہ السلام نے 23 سالہ دور چ کیتا ہے. اور نبی علیہ السلام نے وہ ایک کام ہی کیتا ہے. کنے کام کیتے نے؟ کنے کام کیتے نے؟ وہ کیڑا کام ہے؟ نبی علیہ السلام نے اللہ دے بندیاں نو اللہ دے نال جوڑیا ہے. اے جے صراط مستقیم، اینا چھلیاں کڑیاں دھاگیاں بابیاں تویزاں اس دکانداری تو باہر نکلو. اللہ دا واسطہ اس دکانداری تو باہر نکلو. لوگاں نو صراط مستقیم تے لے کے آؤ. اہل علم و فضل بیٹھے ہو، میں بھی سیرت دا چھوٹا جہا طالب علم ہاں، احادیث پڑھنا بچیاں نو پڑھانا. مینوں ایماندار نہ دسو نبی علیہ السلام دے کول 23 سالہ دور چ اینے کیس آئے بیماراں دے، پریشان لوگاں دے، تنگ دست لوگاں دے. نبی علیہ السلام نے کسے بھی دکھی نو کسے بھی اپنے صحابی دی قبر تے گھلیا؟ پاکستان چ کیڑی قبر آ جہدا تقدس نبی علیہ السلام دے بیٹے دی قبر نالوں بھی زیادہ ہے؟ پاکستان چ کیڑی قبر ہے جہدا تقدس نبی علیہ السلام دی بیٹی دی قبر نالوں بھی زیادہ ہے؟ پاکستان اندر کیڑی قبر ہے جہدی حرمت حضرت حمزہ بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ سید الشہداء دی قبر نالوں بھی زیادہ ہے؟ ساری زندگی میرے پیغمبر علیہ السلام نے اینا بندیاں نو قبراں نال نہیں جوڑیا. کدی نبی پاک نے کیا ہوئے گل سنے پت لینا ہی اینج کہا جڑے 15 یا 17 شہید ہوئے نا میدان بدر چ، اوتھے چلا جا، کو دیکھ شیر بھی اوتھے دے، کو ککڑ بھی ذبح کر، کو گاں بھی ذبح کر. اے شہدائے بدر دے مقبرے تے جا کے نظر مننا تیرا کام ہے، رب تینوں پتر دے گا. مل کے بولو نبی پاک نے کسے بھی صحابی نو شہدائے بدر دیاں قبراں تے کلیا، شہدائے احد دیاں قبراں تے کلیا. اسی بھی تانوں قبراں تے کل دے. اسی آنے دعاواں کرو، بزرگاں دی دعا کرو، قبر دا احترام کرو، قبر والے دا احترام کرو. لیکن مل کے بولو غمی دا مالک کون ہے؟ خوشی دا مالک کون ہے؟ اولاداں کون دیندا ہے؟ مبارک ہوئے اللہ پاک نے تانوں اے صراط مستقیم عطا فرما دیتا ہے. میں کہنا جڑے چھلے دیندے نے، کڑے دیندے نے، دھاگے دیندے نے، صراط مستقیم تو لوگاں نو ہٹاندے نے، نام نہاد سدھے سادھے مسلماناں دے ایمان نہ کھیڈاں کھیڈدے نے. میں ایک چھوٹا جہا سوال کرنا، تہاڈی اے پھوک اندر چھلے کڑے دھاگے اندر کوئی ہاتھی دا دند پڑ کے دیندا ہے؟ کیا تہاڈے انہاں چھلیاں کڑیاں دھاگیاں دے پھوکاں اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھوک مبارک نالوں زیادہ تاثیر ہے؟ اللہ دی قسم ہے دھاگے چھلے کڑے کچھ کردے ہوندے تے نبی پاک بدر دے مجاہداں دے گٹ تے کوئی نہ کوئی شے ضرور بن دے. میدان احد اندر نبی پاک اپنے مجاہداں دے گٹ تے کوئی نہ کوئی چیز ضرور بن دے. بھائی جان نبی علیہ السلام نے قبراں نہ نہیں جوڑیا، چھلیاں نہ نہیں جوڑیا، کڑیاں نہ نہیں جوڑیا، دھاگیاں نہ نہیں جوڑیا، حجراں شجراں نہ نہیں جوڑیا. اللہ جاندا ہے کئی لوگ اے صراط مستقیم ہے، ماشاءاللہ انہیں 16 لاکھ دی گڈی لئی ہے، 18 لاکھ دی گڈی لئی ہے تے چھوٹا جا کالے رنگ دا چتر بنیا ہے. پوچھو کیوں بنیا ہے؟ آنا نظر بد نہیں لگتی، دل خون دے آنسو روندا ہے. اہل حدیثو اہل حدیث بن جاؤ. مینوں تہاڈے تے گلہ ہے
اگر تسی اپنی ذمہ داری سمجھتے، تانوں صبح دے اذکار یاد ہوندے، شام دے اذکار یاد ہوندے، سونے وقت دے اذکار یاد ہوندے، تہاڈی زندگی ذکر فکر والی ہوندی اور تہاڈے دل اندر تڑپ ہوندی، اے جو نظام میں دیکھ رہا نا، درباری مزاری نظام اور دین دے نام تے جو ڈکیتیاں ہو رہی نے، اللہ دی عزت دی قسم دے اندر میریاں تیریاں غفلتاں بھی شامل نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے قرآن آیا، فرمایا ذکر اوویں کرو جویں رب نے رہنمائی کیتی ہے، ذکر اوویں کرو جویں رب نے تانوں سکھایا ہے۔ اللہ دی زمین تے ساڈے اہل حق ہون دی سب نالوں بڑی دلیل اے وے اسی اسی الفاظ اندر اسی انداز اندر اللہ دا ذکر کر رہے ہیں، لوگاں نو اللہ دے نال جوڑ رہے ہیں، جویں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 23 سالہ دور اندر لوگاں نو اللہ دے نال جوڑیا ہے۔ 23 سالہ سیرت اندر ایک مثال نہیں، بلکہ میں تے کدی کدی حیران ہونا، نخبۃ الاحادیث تو لے کے صحیح البخاری تک سب حدیث دیاں کتاباں پڑھ لو، جوامع مسانید پڑھ لو، لو جی میں اج تک کوئی ایسی حدیث نہیں پڑھی کہ نبی علیہ السلام دے کول کوئی زخمی آیا ہے، کوئی بیمار آیا ہے تے نبی علیہ السلام نے کسی بیمار نو کوئی پھکی دیتی ہوئے، کوئی مجون دیتا ہوئے، کوئی مرم دیتا ہوئے۔ نبی پاک نے اپنے جس بھی زخمی یا بیمار دا علاج کیتا ہے، اللہ دی قسم اللہ دے ذکر دے نال ہی کیتا ہے۔ لوگاں نو کدے نہ جوڑیا ہے یار، کوئی موبائل نہ جڑ گیا ہے، کوئی پیسے روپے نہ جڑ گیا ہے، کوئی سود نہ جڑ گیا ہے، کوئی حرام نہ جڑ گیا ہے، کوئی قبرہ نہ جڑ گیا ہے۔ صراط مستقیم وے لوگاں نو اللہ دے نال جوڑو۔ اور اج رات اپنے بستر تے سون لگا نا، اے فیصلہ ضرور کرنا ہی اپنی جوان دھی نو کدے نہ جوڑے ہی، تینوں آئی کام مبارک ہوئے، بی کام مبارک ہوئے، ایم کام مبارک ہوئے، پی ایچ ڈی ایم فل مبارک ہوئے، لیکن کدی یار اس گل تے بھی غور کر، تیری جوان دھی نو صبح دے اذکار ہوندے نے، شام دے اذکار ہوندے نے، تیری بچی رات نو سون لگی سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھ کے لیٹ دی ہے۔ کی کرا میں وہ ڈگری، کی کرا میں وہ تعلیم کہ تیرا جوان بچہ ہے انہوں اجے تک آیت الکرسی دا ترجمہ نہیں آیا۔ تو جے تسی میرے نال ناراض نہ ہو، وہ گلاں تے تلخ نے، اے تواڈے چوں میں کوئی 70-80 بندے کھڑے کر دینا جنہاں نوں آیت الکرسی دا ترجمہ کوئی نہیں ہوندا۔ وقت دی سب تو بڑی ضرورت ہے لوگاں نو اللہ دے نال جوڑو۔ لوگو اذکار دی طرف آ جاؤ، ان اذکار دی طرف آ جاؤ جو اذکار تانوں رب نے سکھلائے، وحی دے ذریعے سکھائے، پاک پیغمبر نے سکھائے۔ سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی، ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لوگاں نو اللہ دے نال کیویں جوڑیا ہے۔ صرف چند مثالہ میں پیش خدمت کرنا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو لوگو رب دا قرآن کی کہہ رہے ہیں، فرمایا فاستمسک بالذی اوحی الیک انک علی صراط مستقیم۔ میرے پیغمبر وحی نو لازم پکڑ لو، تسی سیدھے رستے ہو جڑا وحی دے مطابق چلدا ہے، صراط مستقیم تے وے۔ آؤ لوگو صبح دے اذکار یاد کرو، شام دے اذکار یاد کرو، سونے وقت دے اذکار یاد کرو، لوگاں نو اللہ دے نال جوڑ دیو۔ میرے پیغمبر نے لوگاں نو اللہ دے نال جوڑیا ہے۔ سنیے جڑا سب تو پہلا میں واقعہ بیان کرنا چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چچا سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے، آ کے کہنے لگے یا رسول اللہ علمنی شیئا اسألہ اللہ، اللہ دے نبی جی مینوں کچھ چیزاں سکھا دیو، میں رب کولوں سوال کریا کراں، مینوں کچھ سکھا دیو میں اللہ پاک دے کولوں منگ لیا کراں۔ نبی پاک نے نہیں فرمایا چاچا تینوں منگن دی لوڑ نہیں، تیری تے گدی بڑی اچھی ہے، تو میرا چاچا ہے، تیرا حسب و نسب بڑا اچھا ہے،
चाचा तैनू तो मंगण की लोड़ कोई नहीं, तैनू तो सीखण की लोड़ कोई नहीं, तैनू तो कोई वजीफा पढ़न की लोड़ कोई नहीं, तेरा खानदान बड़ा ऊंचा है। ना ना, मेरे पैगंबर ने ये नहीं फरमाया। आपने फरमाया मेरे चाचा जी अल्लाह पाक दे कोलों सवाल करना है तो अपने रब नूं क्या कर, अल्लाहुम्मा इन्नी असअलुकल आफियत फिद दुनिया वल आखिरह। मैं अल्लाह मैं दुनिया ते भी तेरे कोल आफियत दा सवाल करना, आखिरत वाले दिन भी तेरे कोल आफियत दा सवाल करना। चीचा वतनी दे बासियो कूसी अंदर दरिया बंदे जड़ा बंदा आंदा है शेख साहब मैं जिक्र अज़कार दियां वड्डियां लिस्टां नहीं पढ़ सकदा, मैं जिक्र अज़कार दे बहुते रकू नहीं पढ़ सकदा। मेरे पैगंबर ने कूसी अंदर दरिया बंद कर दिता है, चलदा फिरदा बहिंदा उठदा कसरत ना पढ़िया कर। अल्लाहुम्मा इन्नी असअलुकल आफियत फिद दुनिया वल आखिरह। मेरे अल्लाह मैं दुनिया दी भी आफियत मंगना माना की है। अल्लाह मैनू मसूरी तो बचा लै, अल्लाह मैनू आवाजारी तो बचा लै, अल्लाह मैनू एक्सीडेंट तो बचा लै, अल्लाह मैनू औलाद दी मुहताजी तो बचा लै, अल्लाह मैनू दुनिया दे तकियां तो बचा लै, अल्लाह मैनू पैसे दी गुरबत तो बचा लै। हाथी के पाँव में सब के पाँव। अगर कोई बुजुर्ग मेरी गल सुनदा है तो मेरे बुजुर्गो ए तुहाडा बुढ़ापे दा वजीफा है, अल्लाहुम्मा इन्नी असअलुकल आफियत फिद दुनिया वल आखिरह। अल्लाहुम्मा इन्नी असअलुकल आफियत फिद दुनिया वल आखिरह। ऐ मेरे अल्लाह मैनू दुनिया दी आखिरत दी आफियत अता कर दे। वेख लो नबी अलैहिस्सलाम ने अपने चाचे नू जोड़िया ते अल्लाह नाल जोड़िया, कोई छल्ला नहीं, कोई कड़ा नहीं, कोई धागा नहीं, कोई तवीज़ नहीं। नबी अलैहिस्सलाम ने चाचे नू अल्लाह दे नाल जोड़िया ते रब दा कुरान भी कह रहा है फस्तमसिक बिल्लज़ी ऊहिया इलैक इन्नका अला सिरातिम मुस्तक़ीम। वेख लो चाचे नू अल्लाह पाक ना जोड़े। आइए जरा बेटे दी अगले बात सुन लो। नबी पाक दे कसन चाचा जाद भाई हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह ताला अन्हुमा पैगंबर ने फरमाया इदा सअलता फसअलिल्लाह व इज़ा इस्तअनता फस्तइन बिल्लाह। ऐ अब्दुल्ला मेरे भाई जिदों भी सवाल करना है रब कोलों सवाल करना है, जिदों भी मदद मंगनी है रब कोलों मदद मंगनी है। आ वेख लो ऐ जे सिराते मुस्तकीम। अपने चचा अब्बास नू भी अल्लाह दे नाल जोड़िया है, अपने चचा अब्बास दे बेटे अब्दुल्ला नू भी अल्लाह दे नाल जोड़िया है। सुनो सैयदना अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला ने सिराते मुस्तकीम की है। एक बंदा सैयदना अली रज़ी अल्लाह ताला अन्हु दे कोल आया है, आके कहने लगा सैयदना अली मैं एक बंदे दे पैसे देने ने, हालात मेरे बड़े टाइट हो गए ने, मैं पैसे नहीं दे सकता, मैनू कोई पैसे रुपये दे दियो, दिरहम दिनार दे दियो, कोई अशरफियाँ दे दियो ताकि मैं ओदी रकम अदा कर दिया। सैयदना अली रज़ी अल्लाह ताला अन्हु ने फरमाया अला उअल्लिमुका कलिमातिन अल्लमनी हिन्ना रसूलुल्लाह। तू किसी दे पैसे देने ने ते हालात तेरे माड़े ने, क्या तैनू मैं कलमे ना सिखावां जेड़े कलमे मैनू अल्लाह दे पैगंबर ने सिखाए सन। सैयदना अली अल मुर्तज़ा अरबी ज़ुबान जानते ने, अरबी ज़ुबान दे माहिर ने, इल्म व फ़नून दे माहिर ने। सैयदना अली अल मुर्तज़ा ने कोई दरूद घड़ के नहीं दिता, कोई वजीफा घड़ के नहीं दिता, कोई दुआ घड़ के नहीं दिती। ऐ जे सैयदना अली दा मनहज, ऐ जे सैयदना अली दा मसलक, ऐ जे सिराते मुस्तकीम, ऐ जे साडे जामिया दा पैगाम। सैयदना अली ने फरमाया अला उअल्लिमुका कलिमातिन अल्लमनी हिन्ना रसूलुल्लाह। क्या तैनू मैं कलिमात ना सिखावा जो कलिमात मैनू अल्लाह दे पैगंबर ने सिखाए ने। वो कहने लगे जी मैनू लाजमी सिखाओ। कि हजरत अली रज़ी अल्लाह ताला अन्हु ने फरमाया तू ए कलमे पढ़िया कर अल्लाहुम्मा क़फ़िनी बिहलालिका अन हरामिका व अग़निनी बिफ़ज़लिका अम्मन सिवा। ए कलमे पढ़ना तेरा काम है, ए मसनून वजीफा पढ़ना तेरा काम है। अगर शीर पहाड़ दे बराबर सोना भी तेरे ते कर्ज होएगा, अल्लाह इस वजीफे दी बरकत दे नाल तेरे कर्ज नू उतार देंगे। सैयदना अली अल मुर्तज़ा ने देख लो इस दुखी बंदे नू रब ना जोड़िया। भाई जान इधर वेखो यार, इधर वेखो अली रज़ी अल्लाह ताला उन्दियां कवालियां लाण नाल ते बंदा सिराते मुस्तकीम ते नहीं ना हुंदा। हज़रत अली दा मलंग बनन नाल ते बंदा सिराते मुस्तकीम ते नहीं ना हुंदा। जे सैयदना अली नाल प्यार करदे हो ते सैयदना अली ने ते उम्मत नू पैगंबर दियां दुआवां सिखाईयां ने।
دی اگر کوئی ضرورت مند آؤں ہے، تیری دکان تے اگر کوئی ضرورت مند آؤں ہے، تو مسلکن اہل حدیث ہے، اگر تو انہوں ذکر نال نہیں جوڑدا، دعا نال نہیں جوڑدا، وظیفے نال نہیں جوڑدا، چل تینوں میں مجرم نہیں کہندا، لیکن کم از کم اینی گل میں ضرور کہاں گا، تو اپنے اہل حدیث ہون دا حق ادا نہیں کیتا۔ یار جے تسی کسی نو کوئی پڑھائی نہیں دس سکتے تو سورۃ البقرہ دی آخری دو آیتاں بھی نہیں دس سکتے۔ جیڑا بندہ نفل نماز اندر سنتاں دے اندر سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھدا ہے، اللہ پاک دنیا دی محتاجی تو بچا کے تے رحمتاں دے سارے دروازے ہی کھول دیندا ہے۔ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھ لو مسنون دعا دے نال جوڑیا ہے، پیغمبر دے طریقے دے نال جوڑیا ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام نے فرمایا میری بیٹی میں تینوں چند کلمے سکھا دینا، میرے بیٹے صبح بھی پڑھیا کر شام بھی پڑھیا کر۔ نبی علیہ السلام نے اپنی بیٹی نو کہڑے کلمے سکھائے؟ یا حیو یا قیوم برحمتک استغیث، یا حیو یا قیوم برحمتک استغیث، یا حیو یا قیوم برحمتک استغیث، اصلح لی شانی کلا لا الہ الا انت، اصلح لی شانی کلا لا الہ الا انت۔ میرے پیغمبر نے اپنی بیٹی نو بھی اللہ دے نال جوڑیا ہے، اور میرے مسلمانوں اللہ دے نال جڑ جاؤ، اذکار دے نال جڑ جاؤ، وظائف دے نال جڑ جاؤ، مسنون دعاواں دے نال جڑ جاؤ۔ اے صراط مستقیم ہے قرآن دیاں دعاواں یاد کر لو، اے صراط مستقیم ہے میرے پیغمبر دیاں مسنون دعاواں یاد کر لو، اے صراط مستقیم ہے میرے پیغمبر دے وظائف نو یاد کر لو۔ آئیے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول بڑا معروف واقعہ، سیدہ فاطمہ یا نبی پاک دی بیٹی دے ہتھاں دے چھالے پے، نبی علیہ السلام دے کولوں غلام منگے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میری بیٹی ہے جڑے غلام نے انہاں نو فروخت کر کے میں مدرسے دے طالب علماں دا خرچہ پورا کرنا ہے۔ یار رفع الدین سنت ہے، ادھر ویکھیو، رفع الدین سنت ہے، اچھی آمین کہنا سنت ہے، تے اپنے بچیاں نو محروم رکھ کے مدرسے دے طالب علماں تے خرچ کرنا اے بھی نبی پاک دی سنت ہے۔ اور اس وقت سب نالوں بڑی اسلام دی ضرورت ہے اپنے مدارس نو آباد کرو۔ مدارس دشمن دیاں نظرہ اندر اگر سب نالوں زیادہ اگر کوئی بات کھٹک رہی ہے اے تیرے میرے مدارس نے۔ مدارس انہاں بچیاں تے خرچ کرو۔ اللہ دی قسم ہے مینوں یہ گل کہندیاں شرم آندی ہے کہ مدرسے اندر اپنا عشر لے آیا کرو۔ میں تے کہنا انہاں بچیاں اداریاں نوں تواڈے خون دی ضرورت پوے، اپنا خون بھی قربان کریا کرو۔ نبی علیہ السلام نے چھالے دیکھے، نبی علیہ السلام نے سب تکلیفاں دیکھیاں، بیٹی نو خالی لٹا دیتا ہے۔ فرمایا بیٹے اے میں جڑا مال آیا ہے مدرسے دے طالب علماں دے خرچ کرنا ہے۔ آخر میرے پیغمبر دے سینے چ بھی دل دھڑکدا ہے جدوں اپنی بیٹی دے ہتھاں تے چھالے ویکھے ہون گے تے میرے پیغمبر دیاں راتاں کیویں گزریاں ہون گیاں، میرے پیغمبر دے دن کیویں گزرے ہون گے۔ خیر نبی علیہ السلام اپنی بیٹی دے گھر چلے گئے تے جا کے نبی پاک نے فرمایا فاطمہ تسی آئے سو، میرے کولوں تسی نکرانی دا سوال کیتا ہے، خدمت گزار دا سوال کیتا ہے، کیا میری بیٹی انہاں نکرانیاں تے انہاں لوڈیاں نالوں بہتر شے نہ عطا کردے ہیں؟ جی بابا جی عطا کردے ہو۔ فرمایا رات نو سون لگیا 33 دفعہ سبحان اللہ پڑھیا کر، 33 دفعہ الحمدللہ پڑھیا کر، 34 دفعہ اللہ اکبر پڑھیا کر۔ اس وظیفے دی برکت نال اللہ دن بھر دیاں تھکاوٹاں دور کر دین گے۔ جے گل سمجھ آ رہی ہے تے سارے مینوں دسو اپنی بیٹی نو کدے نال جوڑیا ہے؟ سیدنا علی نے اس ضرورت مند نو کدنا جوڑیا ہے؟ سیدنا عباس نو نبی پاک نے کدنا جوڑیا ہے؟ سیدنا عباس دے بیٹے اپنے کزن عبداللہ نو نبی پاک نے کدنا جوڑیا ہے؟ ایک دیہاتی صحابی نبی علیہ السلام دی خدمت اندر آئے، کہنے لگے اللہ دے نبی میں پنڈوں آیا تے صرف اینی گل پوچھن آیا، مینوں دسو میں رات نو سون لگا کی پڑھیا کراں؟ یا آپ نے کی فرمایا؟ پورا گل سن، اے میں دھاگا پڑھیا ہی اینوں سرہنڈ تھلے رکھ لا، اے میں چھلا پڑے ہی اپنے گوٹھے چ پالا، گڈ تے پالا۔ نبی علیہ السلام جی میں پنڈوں آیا تے دسو میں رات نو سون لگا کی پڑھیا کراں؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جواب اندر کی فرمایا ہے؟ آپ نے فرمایا رات نو سون لگا پڑھیا کر قل یا ایھا الکافرون، سورۃ کافرون پڑھ کے سویا کر۔
فائدہ کی ہوئے گا؟ برات من الشرک، جڑا بندہ رات نو سون لگا سورۃ الکافرون سمجھ کے پڑھ لیندا ہے، اللہ پاک نو شرک دے چھٹیاں تو پاک کر دیندے نے۔ میرے پیارے بھائیو، اے جے صراط مستقیم رات نو سون لگے سورۃ الکافرون پڑھ کے سون، اے دے ترجمے تے غور کر، اے دے معنی تے اے دے مفہوم تے غور کر۔ جڑا سورۃ الکافرون رات نو سون لگا اپنے بستر تے پڑھ کے لیٹدا ہے، غور کر کے لیٹدا ہے، اے دے مطابق عقیدہ بنا کے لیٹدا ہے، اللہ پاک اس بندے نو شرک دے گندے چھٹیاں تو پاک فرما دیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دے نال جوڑے ہیں، قدم بقدم اللہ دے نال جوڑے ہیں۔ اوے لوگو، انسانیت رل گئی درباراں تے، انسانیت رل گئی مزاراں تے، انسانیت رل گئی چھلے پا کے، کڑے پا کے، دھاگے پا کے، اپنے گھراں دیاں چھتاں تے ہانڈیاں مدیاں لٹکا کے، اپنی گڈیاں دے نال چھتر بن کے، ہائے میرے اللہ استغفر اللہ لیاذ باللہ، چھتراں دی پوجا تے ابو جہل بھی نہیں کردا رہیا، چھتراں دی پوجا تے ابو لہب بھی نہیں کردا رہا۔ آؤ لوگو، جو میں دعوت فکر دینی چاہنا، وَاذْكُرُوا اللَّهَ كَمَا هَدَاكُمْ وَإِن كُنتُم مِّن قَبْلِهِ لَمِنَ الضَّالِّينَ۔ ان جی ذکر کرو جو میں اللہ پاک نے تمہاری رہنمائی فرمائی ہے، جو میں اللہ پاک نے تمہانوں ذکر سکھایا ہے۔ تو جو فرمانا میں ایک اور واقعہ بیان کراں، میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم کو بندہ آیا، گل بڑی سننے والی، کہنے لگا اللہ دے نبی ما بت اللیل البارحہ، اے جڑی رات لنگھی ہے نا، میں ایک سیکنڈ نہیں سو سکیا۔ فرمایا تینوں کی ہویا ہے؟ لدغتنی العقرب، اللہ دے نبی علیہ السلام مینوں بچھو نے ڈس لیا، انیاں ٹیساں، اینی درد، ایک لمحہ اللہ دے پیغمبر میں آرام نہیں کر سکیا۔ چیچا وطنی دے واسیو، آ جے صراط مستقیم، یار گل سنو، ادھر ویکھو، تسی جے کسی نو کچھ نہیں دس سکدے، یار تسی کسی نو لا حول ولا قوت الا باللہ بھی نہیں دس سکدے۔ تواڈے کول کوئی بندہ آوے نا اج تو بعد، بھاجی میرے کول پتر نہیں ہیگا، تسی پتہ کی کہنا ہے؟ یار اج میں تینوں ایک راز دی گل دساں، خزانہ دواں، انہیں کہنا دیو۔ انہوں تسی کہنا ہے چلدا پھردا بہندا اٹھدا جدوں بھی پت دا خیال آئے، رج رج کے لا حول ولا قوت الا باللہ پڑھنا تیرا کام ہے، تینوں پتر عطا کرنا میرے رب دا کام ہے۔ تواڈے چوں کنے بندے نے جڑے باں چک کے کہہ سکتے ہیں شیخ صاحب الحمدللہ میں کم از کم میں 100 بندے نو آیت الکرسی تے لایا ہے؟ تہاڈی وجہ تو کنے بندیاں نے آیت الکرسی دا ترجمہ یاد کیتا ہے؟ تہاڈی وجہ تو کنے لوگ نے جڑے حوقلا لا حول ولا قوت الا باللہ رج کے پڑھ رہے نے، محبت نہ پڑھ رہے نے، صبح شام پڑھ رہے نے۔ اللہ دی قسم ہے جس امت دے کول لا حول ولا قوت الا باللہ دا خزانہ ہوئے، او درباراں تے رل جائے، مزاراں تے رل جائے، چھلے کڑے تحقے پا کے رل جائے، دسو ادھ نالوں بڑی ذلت کیا ہے؟ ادھ نالوں بڑی رسوائی اور پسپائی کیا ہے؟ جس امت دے کول معوذتین ہون، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، جڑے میرے بزرگ بیٹھے نے نا، اللہ نہ کرے کسی بیماری اندر نے، تکلیف اندر نے، کوئی کینسر ہے، کوئی پرابلم ہے، میرے بزرگوں تہاڈا وظیفہ ہے معوذتین، ایک کم از کم کو دیہاڑی 500 دفعہ، کم از کم 500 دفعہ پڑھ دیا کرو، گنن دی لوڑ نہیں، بیٹھے بیٹھے پڑھتے رہو، کتے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں تے پڑھو۔ جیڑا بندہ معوذتین پڑھدا ہے، انہاں نو اپنی زبان دا ورد بناوندا ہے، او دے جسم اندر کوئی بیماری نہیں ٹھہر سکتی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا معمول مبارک سی، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پہلے قل هو اللہ پڑھ دے، پھر فرق پڑھ دے، پھر ناس پڑھ دے، ادھر ویکھیو، اس تو بعد نا فی اعلی جسدہ، جسم دے اگلے حصے دے پھیر دے، بخاری شریف اندر، پھر پڑھ دے، پھر پھونک دے، پھر مل دے، پھر پڑھ دے، پھر پھونک دے، پھر مل دے۔ اچھا گل سنو، کل اسی ستے ہیں اپنے بستریاں تے، ایماندار نہ سوچیو، میرے سمیت
کنے خوش نصیب نے جنہاں نے سنت دے مطابق معوذات نو پڑھیا ہے اور سنت دے مطابق نبی پاک دے طریقے دے مطابق پڑھ کے پھونکیا ہے اور نبی پاک دے طریقے دے مطابق پھر اپنے جسم تے ہاتھ پھیریا ہے۔ اگر میں ابن قیم پڑھ کے سناواں نا، گل میری ختم ہو گئی ہے، ابن قیم پڑھ کے سناواں، ابن رجب پڑھ کے سناواں، ابن تیمیہ پڑھ کے سناواں رحمہم اللہ تبارک و تعالی اجمعین، اینا بزرگاں نے لکھے ہے جیڑا بندہ رات نو سون لگا تسبیحات فاطمہ اندر ناگا نہ کرے، اٹھائیے مرکات ملا علی کاری، جیڑا بندہ رات نو سون لگا معوذات پڑھن اندر کتائی نہیں کردا، تسبیحات فاطمہ اندر ناگا نہیں کردا، 33 دفعہ سبحان اللہ پڑھدا ہے، 33 دفعہ الحمدللہ پڑھدا ہے، 34 دفعہ اللہ اکبر پڑھدا ہے، ان ائمہ کرام نے لکھیا ہے اللہ پاک اس بندے نو جنی دیر تک زندہ رہے گا اللہ ہر قسم دی معذوری تو پاک فرما دیں گے۔ بھائی جان اللہ پاک نے تو انو معوذات دا خزانہ دیتا ہے، اے جے صراط مستقیم۔ خیر جڑی گل میں دسنی چاہنا، اللہ دے نبی علیہ السلام ایک لمحہ نہیں میں سو سکیا، بچھو نے مینوں ڈس لیا، تو نبی علیہ السلام نے پتہ کی فرمایا؟ یہ روایت مسلم اندر بھی ہے، مسند احمد بن حنبل اندر بھی ہے، آپ نے فرمایا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اعوذ بکلمات اللہ التامات من شر ما، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ صبح دے ٹائم 3 دفعہ پڑھنا تیرا کام ہے، شام دے ٹائم 3 دفعہ پڑھنا تیرا کام ہے، ہر مخلوق دے ہر شر تو تینوں بچانا رب العالمین دا کام ہے۔ نبی علیہ السلام نے اس بندے نو کدنا جوڑیا ہے؟ تو جو میرے بعد نبی علیہ السلام نے کدنا جوڑیا ہے؟ میرے پیارے بھائیو اے جے صراط مستقیم، میں اے دکھی داستان نہیں تواڈے سامنے بیان کرنی چاہتا، ورنہ اے میرے موبائل اندر اگر کسی ساتھی نو کوئی واٹس ایپ کلپ چاہیے ہوئے میرے نال رابطہ کر لے، میں تواڈے سامنے کئی کلپ گھل سکنا۔ عورتاں گھروں نکلیاں نے کی لین؟ بچہ لین۔ کتنے گئیاں نے؟ فلانی ڈھیری تے، فلانے دربار تے۔ رب دی قسم نہ ایمان بچیا ہے، نہ مال بچیا ہے، تے نہ ہی عزت بچی ہے۔ اہل حدیثو اہل ذکر بنو، اہل حدیثو صبح شام دے اذکار پڑھو، شام دے اذکار پڑھو، دن دے اذکار پڑھو، رات دے اذکار پڑھو، مسنون اذکار پڑھو۔ وذکر اللہ کما ہداکم، جے میں رب نے تانوں اے خزانہ دیتا ہے اذکار دا خزانہ، اپنی اولاد اندر منتقل کر کے جاؤ، اپنی اولاد اندر یہ خزانہ منتقل کرو۔ اے جڑی دعائے قنوت دعائے وتر پڑھ دے ہو، اے نبی علیہ السلام نے اپنے بیٹے نو سکھائی، حضرت حسن نو، اگرچہ نبی پاک دے نواسے نے پر آپ نے ابنی بھی آکھیا ہے، میرا بیٹا، اعزازی طور تے۔ اللہم اہدنی فی من ہدیت، حضرت حسن رضی اللہ عنہ نبی پاک نے دعائے وتر سکھائی، اولاداں نو دعاواں سکھاؤ، اولاداں نو اذکار سکھاؤ، اولاداں نو غمی خوشی دے وظائف سکھاؤ۔ فاستمسک بالذی اوحی الیک انک علی صراط مستقیم، اللہ دی وحی نو لازم پکڑ لو، او اذکار کرو جڑے قرآن اندر نے، او اذکار کرو جو بخاری اندر نے، او اذکار کرو جو مسلم اندر نے، او اذکار کرو جو مشکات اندر نے، او اذکار کرو جو صحاح ستہ اندر نے، او اذکار پڑھو جڑے اذکار نبی علیہ الصلوۃ والسلام نے بیان کیتے نے۔ میں درجنوں اذکار تواڈے سامنے رکھ سکنا۔ نبی پاک کول بیمار آیا پیغمبر نے ذکر دے نال جوڑیا ہے، دکھی آیا میرے پیغمبر نے ذکر دے نال جوڑیا ہے، کوئی پریشان نال آیا نبی پاک نے ذکر دے نال جوڑیا ہے۔ آخری گل کر کے میں اپنی بات نو ختم کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی وفات پاک تو چند ایام پہلے، چند مہینے پہلے، جامع اہل بیت ہی نبی پاک نے اپنے گھر والیاں نو اکٹھیا کیتا ہے، تو نبی پاک نے فرمایا اگر کوئی کرب آ جائے، اگر کوئی دکھ آ جائے، اگر کوئی پریشانی آ جائے، تو آپ علیہ السلام نے یاد نہیں فرمایا اور میرے گھر والے ہو آ میں دھاگا پڑھیا ہے تے ویڑے چ لٹکا دیا جے کوئی دکھ نہیں آئے گا۔ اچھی بولو، نبی پاک نے امت نو دھاگیاں دی سپرد کیتا، چھلیاں کڑیاں دی سپرد کیتا۔ اے بڑے بڑے اچھے عقیدے دے لوگ جدی پشتی جنہاں نو اللہ نے قرآن و حدیث دا کیتا دیتا، اللہ نے پتر نہیں دیتا، کائنات دا سب نالوں گندا شرک کر رہے ہیں۔
چند دن پہلے میرے کو ایک بندہ آیا، انہیں نا اتنے اپنے بازو تے نا تویز بنیا، انہیں نا مینوں پتہ نہیں سی لگنا، ادھر ویکھو انہیں وضو واسطے انج کیتا تو میں انہوں بازو تو پھڑ کے نا دفتر لے گیا، دفتر جا کے میرے کو کینچی پئی سی، میں تویز کٹیا، توجہ رکھیو، میں کٹ کے کھولیا تو پتہ اتنے کی لکھیا سی، یا علی یا فرعون یا حمان، اور میں کہا تویز کتوں لے آئی؟ کہنے لگا میری امی نا اتنے اے شیخ کلونی چ ایک پیر نہیں رہندی ہے، وہ کو لے گئی سی تے وہ نا تویز بڑا چلدا ہے، جیڑا تویز پا لوے اللہ انہوں منڈا دیندا ہے۔ تو میں کیا پڑھ کی لکھیا ہے؟ میرے پیارے بھائیو، صراط مستقیم پروگرام انتہائی بے مثال پروگرام ہے، لاجواب پروگرام ہے، انتہائی اہم موضوع ہے، لیکن میں یہ سمجھنا اس وقت سب نالوں بڑا جو صراط مستقیم جہدے تے امت نو چلان دی ضرورت ہے، اللہ دے بندو لوگاں نو اللہ دے نال جوڑو، اذکار دے نال جوڑو۔ نبی پاک نے آخر تے اپنے گھر والے نو بلایا، فرمایا کوئی دکھ آ جائے، پریشانی آ جائے، تسی پتہ کی پڑھنا ہے؟ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا، اللہ ہی میرا داتا ہے، اللہ ہی میرا داتا ہے، کوئی گل نہیں بیماری آ گئی ہے، کوئی گل نہیں غربت آ گئی ہے، کوئی گل نہیں بیماری نے ٹھا لیا ہے، نہ کدی میں پہلے رب نہ شرک کیتا ہے، نہ میں کدی آئندہ رب نہ شرک کرانگا۔ اپنے گھر والے نو کدنا جوڑیا ہے؟ اے کتھوں کھڑ لیا جے ناد علی؟ 6 صدی ہجری چ جا کے کھڑیا گیا۔ کیا ندا تو میرے ایک بیٹی فون کر کے آندی ہے شیخ صاحب میرے کو پتر نہیں سی تے میں پڑھ دی سا لا الہ الا انت سبحانک انی کنت، یہ بڑی فضیلت ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا قرآن اندر جے میرے یونس ہے نہ پڑھ دے تے قیامت تک اسی مچھلی دے پیٹ نو انہاں دی قبر بنا دیندے۔ ایک جگہ فرمایا وَكَذَلِكَ نُنْجِ الْمُؤْمِنِينَ، جیڑا بھی ایمان والا یقین نال وظیفہ پڑھے گا اسی انہوں پریشانی تو نجات، نبی علیہ السلام نے مور لگائی ہے۔ امام البانی رحمۃ اللہ علیہ نے 2 روایات سلسلہ حدیث صحیحہ اندر نقل فرمائیاں نے، فرمایا جیڑا بندہ ہے کلمے پڑھ کے دعا کردا ہے اللہ دعا قبول کردا ہے، جیڑا پریشانی دے دناں چ پڑھدا ہے اللہ پریشانی دور فرما دیندے نے۔ اور بچی مینوں آندی ہے میں مولانا پڑھ دی ساں تے میری سس پتہ مینوں کی آندی ہے اے کی پڑھنی ہے؟ میں کہ میں قرآنی دعا پڑھنی، میں مشکل اندر ہاں، مینوں پتر چاہیے تو مینوں اگوں آندی ہے چھڈ نہیں یہ کی پی آئی، جے اللہ کو پتر لینا ہی تو ناد علی پڑھیا کر۔ میرے پیارے بھائیو، نبی پاک علیہ السلام دی 13 سالہ زندگی مکی، 10 سالہ دور مدنی، 23 سالہ دور اندر میری پوری گفتگو دا خلاصہ اور میرا موضوع صراط مستقیم، 23 سالہ دور اندر نبی پاک نے قبرانہ نہیں جوڑیا، حجرانہ نہیں جوڑیا، چھلیانہ نہیں جوڑیا، کڑیانہ نہیں جوڑیا، تاکیانہ نہیں جوڑیا۔ میرے پیغمبر نے 23 سالہ دور اندر اس دکھی انسانیت نو اگر جوڑیا ہے اللہ دے نال جوڑیا ہے۔ جوانوں 10 سال بعد تو انہوں سمجھ آ جائے گی کہ ساری طاقت اذکار اندر ہے، ساری روحانیت اذکار اندر ہے، ساری تربیت اذکار اندر ہے، سارا عقیدہ اذکار اندر ہے۔ تو یار 10 سال بعد جو مڑ کے آنا ہے، یار 15 سال بعد جو مڑ کے آنا ہے، اگر میں اس طرف چلا جاواں نا تو میرے کو درجنوں واقعات نے انہیں یقین دے نال ذکر پڑھیا، اللہ پاک نے کرامت دا اظہار فرما دیتا ہے۔ اج بھی اگر اذکار تے یقین ہوئے تو اللہ پاک کرامتاں عطا کردا ہے۔ منہج اہل السنہ، منہج اہل الحدیث، اسی کرامتاں دے منکر نہیں، اہل توحید نو اہل السنہ نو اللہ پاک اج بھی کرامتاں عطا کردا ہے۔ لیکن مصیبت ہے وے یقین نہیں رہ گیا، یقین نہیں رہ گیا۔ اسی چیک کرنے ہیں بھئی ڈاکٹر دی دوائی چیک کریا کر، حکیم دا نسخہ چیک کریا کر۔ سارے میرے بھرا دسو اللہ نے جڑا وظیفہ تے ذکر قرآن اندر دسیا ہے وہ تے یقین رکھی دا ہے، انہوں چیک کری دا۔ نبی علیہ السلام نے جڑا وظیفہ دسیا وہ تے یقین کری دا، انہوں چیک کری دا۔ ساری دنیا جھوٹی ہو سکتی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اکھ دا اشارہ بھی غلط نہیں ہو سکتا۔ اس ٹائم جو حالات نے تواڈے سامنے نے، آخری میرا جملہ ذرا توجہ نہ سنیو، اینا لوگاں نوں جدوں ملدے ہو نا
ਗੁੱਸੇ 'ਚ ਨਾ ਆਇਆ ਕਰੋ, ਕਾਹਲੇ ਨਾ ਪਿਆ ਕਰੋ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜੀ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸਣ ਵਾਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਖਲਾਕ ਨਾ ਸਮਝਾਓ, ਚਾਹ ਪਿਲਾ ਕੇ ਸਮਝਾਓ, ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਿਰਿਆਨੀ ਖਿਲਾ ਕੇ ਸਮਝਾਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੁਕਾਨ ਤੇ ਬਿਠਾ ਕੇ ਸਮਝਾਓ। ਔਰ ਅਹਿਲੇ ਹਦੀਸੋ, ਜਿੱਥੋਂ ਮੈਂ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਸੀ ਉੱਥੇ ਹੀ ख़त्म ਕਰਨ ਲੱਗਾ। ਹਰ ਬੰਦਾ ਅਲਾਮਾ ਅਬਦੁੱਲਾ ਨਾਸਰ ਰਹਿਮਾਨੀ ਬਣ ਜਾਓ, ਹਰ ਬੰਦਾ ਮੁਬਸ਼ਰ रब्बानी बन जाओ, हर बंदा हाफिज सईद बन जाओ, हर बंदा शेख बन जाओ, आलिम बन जाओ, दाई बन जाओ। जो अपने उलमा कोलों सुनते हो, इन्हां शर्मा ने तो नुकसान कर दिता है। तेनों अपनी इज्जत बचाने की पई बस यह गल लुकोला, किते पता ना लग जाए कि तू अहले हदीस है, किते पता ना लग जाए कि तेरा मनहज किताबों सुन्नत है। इन्हां शर्मा दे नाल असीं दीन दा बड़ा नुकसान कर लिया। यार लोग 2 नंबर माल वेचते नहीं शर्माउंदे। अल्लाह ने तो तेनों कुरान अता फरमाया, नबी पाक की हदीस अता फरमाई है। अपनी जिम्मेदारी नूं समझो। अल्लाह दे हुजूर मैं दुआ करना, ऐ मेरे अल्लाह सानू जिक्र वाली ज़िंदगी नसीब फरमा, जिक्र वाली सुबह नसीब फरमा, जिक्र वाली शाम नसीब फरमा, जिक्र वाली रात नसीब फरमा। ऐ मेरे अल्लाह जिक्र वाली अमीरी गरीबी नसीब फरमा। अल्लाह सानू जिक्र वाली मौत नसीब फरमा। और जिहड़ा